اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا ما ان مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فالتقمہ الحوت وہو ملیم صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ نیک بخت دوستو، اللہ جل مجدہ الکریم دی بے حد حمد و ثنا، سونے نبی سین دی ذات و برکات تے بے حد درود و سلام۔ اللہ دی حمد، آقا دے درودیں دے بعد دعا ہے اللہ تعالیٰ اج دی محفل ایصال ثواب اپنی بارگاہ قبول تے منظور فرماوے۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے اسالے بھائی عبدالغفور صاحب دی والدہ ماجدہ رحمت اللہ دی قبر کو روشن فرماوے۔ اللہ انہیں دے والدین کو بے حساب بخشے، اللہ انہیں دے درجات بلند فرماوے۔ تو حالے میرے جتنا بھی سارے سجنے دے سجن پردہ کر گئے، اللہ سب دی بے حساب بخشش فرماوے۔ تو حالہ میرا خاتمہ بھی اللہ صحیح ایمان پہ فرمائے۔ میں مختصر آیت مبارکہ تلاوت کی ہے جن وچ اللہ تعالیٰ نے اپنے ایک اولو العزم پیغمبر دے امتحان دا ذکر خیر فرمایا۔ اللہ تعالیٰ نے سابقہ نبیین دے قومیں دے حالات قرآن شریف دے اندر بیان کیتے تے کیوں کیتے؟ کیونکہ سادہ سہی تو سارے دے بعد چاہے تے سادہ قرآن بھی سارے کتابیں دے بعد چاہے۔ اللہ تعالیٰ نے سابقہ نبیین دے قومیں دے حالات قرآن وچ بیان کیتے تے کیوں کیتے؟ عارف رومی رحمت اللہ علیہ نے ہی حوالے دے نال ایک بہترین حکایت لکھی ہے۔ اب فرمیندن جو ایک شیر، ایک لومبڑی تے ایک نہر، یہ تریے ٹور پین شکار مارا۔ شیر نے جنگلی گاؤں دا شکار کیتے، نہر نے ہرن دا شکار کیتے، لومبڑی نے خرگوش دا شکار کیتے۔ ہن اتریے اپنے اپنے شکار مارتے آ بیٹھے تے شیر مخاطب تھے نہر کو، جو بھرا ہیں اے تو تقسیم کر۔ نہر نے آکے سائیں گاؤں تو سانکھاؤ، ہرن میں کھمدا، تے لومبڑی خرگوش کھاوے، شکار بھی اپنے اپنے تے بقدر جسے دے حساب دے نال تا میری تقسیم ہی میں ہے۔ مولانا فرمیندن شیر کو غصہ آگے، وہاں کے بدبختہ او بڑھڑی گاؤں میرے کی تے منتخب کی تھی۔ ہران جندہ گوشت لذیذ ہے یہ اپنے واسطے منتخب کی تھی، ان کو جو غصہ آئے تو ہوں مارے پنجا نہر کو ان دا جگر پھٹ گئے۔ پھڑک دیں نہر بیچارہ ٹھنڈا تھی گئے۔ ولاہن مخاطب تھے شیر لومبڑی کو، بی بی ہون اے تو تقسیم کر۔ وہاں کے سائیں ایک گاؤں ہون چکھاؤ، رات کو ہرن چکھوا ہے، سویلے ناشتہ خرگوش دچا کرا ہے تے میں کئی شے نہیں گھنتی۔ مولانا فرمیندن شیر نے پوچھے جو بی بی دس تو اے تقسیم دا طریقہ سکھی کی تو؟ انہیں جواب دیتا گفت اے شاہ جہاں از حال گرک، اے میں نہر دے حال کنوں طریقہ سکھی۔ اگر نہر نے اپنے واسطے کئی شے منتخب کیتی ہے تو ان کو جان کنوں ہاتھ دھومنے پائے گئے۔ میں سمجھے اگر میں بھی اپنے واسطے کی چیز منتخب کریں دیا تو خیر میری بھی کہیں۔
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ان قبلہ مولانا نے جڑا نتیجہ اخذ کیتے نا ان کو عقل وچ رکھن دے او قابل ہے۔ فرمیندن جی میں لومبڑی نہر دا حال دیکھتے اپنے آپ کو شیر دے غضب کن بچا گئی، تو اللہ تعالیٰ نے بھی سابقہ نبییں دے قومیں دے حالات قرآن چی واسطے بیان کیتے جو میرے محبوب دی امت پڑھے سنے، جو جڑی قوم کو اللہ نے عزتاں تے شانہ عطا کیتے انہیں کیا سونے کم کیتے، جڑی قوم کو اللہ نے تباہ و برباد کیتے انہیں کیا بھیڑے کم کیتے، تاکہ میری محبوب دی امت سابقہ نبییں دے قومیں دے حالات قرآن پڑھ سنتے اپنے آپ کو اللہ دے غضب کنو بچاوے۔ جی میں لومبڑی اپنے آپ کو شیر دے غضب کنو بچا گئی ہے نہر دا حال دیکھتے، تا میرے محبوب دی امت بھی سابقہ نبییں دے قومیں دے حالات قرآن پڑھ سنتے اپنے آپ کو اللہ دے غضب کنو بچاوے۔ تو ہن ہی حوالے دے نال میں اللہ دے اولو العظم پیغمبر دا ذکر شروع پیا کریں نا۔ اللہ تعالیٰ سا کو سنن دے بعد عبرت حاصل کرن دی توفیق عطا فرماوے، عمل دی توفیق عطا فرماوے۔ وہ کون پیغمبر ہے؟ ان دا نام ہے سیدنا یونس علیہ السلام۔ مالک الملک فرمے دے فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ، جنان یونس نبی رب دے عشق دی گنڈھڑی کو چایا، اللہ دے حکم نال مچھی ہوں کو پیٹ وچا پایا، پر آپ بستے ہن مچھی دے پیٹ چ ذکر کھلا سنیندہ ہا سارے بیٹ چ۔ ہون جو کوئی تے کو آکھے جو نعوذ باللہ میرا محمد مر گئے تے مٹی وچ رل گئے علیہ باللہ، جیندہ ایہو عقیدہ ہے جو سادہ مدنی مر گئے تے مٹی وچ رل گئے، ہوندا دین گل گئے، ہوندا ایمان جل گئے، عربی جڈن مزار چ ول گئے، تلوے جہان سارے دا دیوا بل گئے، حضور جڈن دا اتھ تیرا لئی بیٹھن، جڑے غلام ویندن انہیں دا گئے سی جگئی بیٹھے۔ حضور فرمیندن حیاتی خیر لکم ومماتی خیر لکم، میں محمد دی حیاتی بھی بھلائی امت واسطے، میں محمد دا وصال بھی بھلائی امت واسطے۔ صحیح وصال کی میں بھلائی، فرمایا میرے رب میرے نال وعدہ کیتے ہر جمعہ دی رات ہر سوموار دی رات اللہ میری امت دے نامہ اعمال میں محمد دی دربار پیش کرے سی، جن دے سونے عمل ہو سن میں رب دی بارگاہ پیش کر دے ساں، جن دے بھیڑے عمل ہو سن میں محمد دے واسطے دعا فرمے ساں۔ میرے سجنوں ایک قرآن دے لفظ مختصر ہیں پر جڑی شے سمجھنا بھی قرآن وچ بلجل عربی دے آستان وچ سب کچھ ہے میرے میٹھے محمد دے علم عرفان وچ۔ ایک بلا ہر شے یا کہنا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کہ بلا نماز دا حکم قرآن وچ ضرور ہے، پر جے میرا عربی پڑھتے نہ دکھیں دا کون جڑا نماز دا حق رسیں دا۔ زکاة دا حکم قرآن وچ ضرور ہے، پر جڑی آیاتیں او مقدار دسن کنو دور ہے، مقدار دسی تے دسی آپ حضور ہے۔ حج دا حکم ضرور ہے، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ من استطاع الیہ سبیلا، حج دا حکم بھی ضرور ہے، پر جہی آیاتیں او طریقے دسن کنو مجبور ہے، جے دسے تا دسیا آپ حضور ہے۔ قرآن تا یہ چیز دسائیے فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ، جو جنان یونس سائیں اللہ دے عشق دی گنڈھڑی کو چایا،
اللہ دے حکم نال مچھی ہوں کو پیٹ وچا پایا پر آپ وستے ہن مچھی دے پیٹ وچ ذکر کھلا سنی دا سارے بیٹ وچ او کیڑا ذکر کریں دے ہن یونس سائیں آج تے کو بھی علم ہے آیت قرآن چائی کھڑیے لا الہ الا انتا سبحانکا انی کنت من الظالمین بلا اے اسم اعظم ہے اے آیت کریمہ جڑا بندہ ڈھکیا پیا ہوئے قتل دے معاملے دے وچ ہوئے ناجائز قتل کیتی نہ کڑا ہوئے ناجائز تے پھس ونجے نہ ہو جے معاملے وچ سوا لاکھ ہی آیت کریمہ دا ورد کرو اللہ خلاصی عطا کرے اے ایسی جامع آیت پاک ہے تے ایندا ذکر کریں دے ہن یونس سے رب یہ چیز قرآن دے وچ دسائیے باقی تفسیر میرے میٹھے عربی فرمائیے حضور فرمے دن جرن میرے رب یونس دے ذمہ قوم لئیے آپ مدت تبلیغ فرمائیے قوم جوں پچھو تے بھج دی رہی ہے چندرے جوہان نبی دا فرمان پسند نہ آیا تنگ تھی تے نبی فرمایا ربا جنہیں کو سڈ تے تھکاں نیم دے تیرے بوہے تے ربا انہیں دا تختہ چا چھوڑ جی میں کو دکھائے نے ایمیں ہی نہیں کو دکھا چھوڑ رب فرمایا میں نبی دا حکم کھنے دانی آڈر دے منتے میں بال دیر لائن دانی پر دو جہی تے میں رب عذاب بھیجے دانی ایک جتھاں گریا تے استغفار ہووے بیا جتھاں وسدا میڈا مٹھا محمد یار ہووے دیکھو نا کی بلا کافر کھڑے آدھیں سونا نبی سے ایسا تے کنی سے منیں دے تیرے قرآن کنی سے منیں دے آنکھ اپنے رب کو سارے ہوتے پتھریں دی بارش چا کر رہے یہ تو سچ چاہیں تے آنکھ چاہ اپنے رب کو اور مشرقین مکہ اے جڑا دعویٰ کھڑے کریں تے منگ دے کھڑے جو سارے ہوتے پتھریں دی بارش چا کریں میرے سائیں ڈٹھے نا کریمہ اے کیا کھڑے منگ دیں اللہ فرمے دے محبوب جو کچھ منگ دے کھڑے میں ہی نہیں کریں دا سائیں کیوں نہیں بھی کریں دا فرمایا انت فیہم تو جو ویچ بیٹھی سونا ہونتے کو دیکھاں یا ہنے دے بد آمالیں کو دیکھاں فرمایا دو جہیں دے ہوتے عذاب بھیجن دشوار ہوں دے ایک جتھاں گریا تے استغفار ہوں دے بیا جتھاں وسدا میڈا مٹھا محمد یار ہوں دے یونس نبی عرض کی تھی ربا جڑے تیرا بے فرمانیاں کریں دن وہ کڈا تائیں کنو معافیاں طلبیں دن باقی تیرا اشارہ سمجھن میرے ہومن دا میں راتوں رات لڑ دا ربا کیا تو لڑ دی تے وال عذاب ہون چھڑ دا ادھ رات کو یونس نبی گھر والی بچے کو گھن روانگی فرمائیے رب دے قہر دی کڑک جو تھائیے ہر منزل ایرے تک ڈلی گئی جنر ایک بلڈنگ قوم یونس دی ڈل گئی ہے مجرمیں دی دل حل گئی ہے میرا رب فرمے دے اللہ قوم یونس جائیں کو میں خدا پکڑے نہیں بچے میرے عذاب کنوں پر جنن قوم یونس دی رب تے عذاب دکھالی دکھائیے مرد تے عورتیں تے بچے بھاجتے گردن زمین تے چا جھکائی جنن انہیں دے اکھی کنوں نی رہا بل عرشیں تے راضی